انہاں نوں دھپ لگ گئی تے گھر لے کے جاساں۔ مہینہ ہو گیا تیرے گھر دے موئے نوں۔ ایہہ گلیاں چ روون نال تے نکراں لبھن نال تیرا قرضہ نہیں لاہنا، کم توں ہی کرنا ہے۔ تسی مینوں ہک گل دا جواب دیوو، تہانوں شرم کوئی نہیں آئی میرے ول آون لگیا؟ میرے گھر والے نوں ماریا توں ہے، تے جا قبرستان، اوہدے کولوں پیسے لہو، میرے کول کی کرن واسطے آیا؟ میں ماریا؟ میں کی فائر ماریا؟ اپنے کرتوتاں توں مویا ہے۔ او تیرے ظلماں دی وجہ توں مویا ہے۔ ظلماں دی نہیں وجہ توں، جتنے نہ پیسے چیندا، جتنی جرات اس، اتنے چا لیندا۔ میں تہانوں ہک گل دساں، میں کسے گل دی وجہ توں چپ ہاں، ورنہ اج تساں ایتھے کوئی نہ کھلوتے ہونا۔ سمجھ آئی ہے نا جی؟ تے توں کی کریسیں؟ کی کریسیں؟ میں جاننی ہے۔ میری گت نوں چھڈو۔ تہاڈے تے تمیز ہی کوئی نہیں۔ تہاڈے کول پیسہ کی آ گیا؟ تہاڈے اگے کسے دی عزت ہی کوئی نہیں نظر آندی۔ تے ہن نا، ہن تیرے نال میں او کم ضرور کریساں، توں یاد رکھیسیں گیا۔ اے جیہڑی جتنے تیرے کول پیسہ تے جائیداد ہے نا، اے توں دے کے چکا چھڈیسیں گیا۔ بھج لا تے نس لا، تیری نونہہ سنینی، مڑ وی میری سنینی۔ اے تھانے کچہریاں، اے میرے نوں۔ پیسہ چلدا، پیسہ۔ مینوں پتہ ہے کہ پیسہ چلدا ہے، تے میں ویہنی آں کہ ہن تیرا پیسہ کتنا چلدا ہے، کہ میری گل کتنی اک چلدی ہے۔ او جیہڑا تیتھوں نہیں ہوندا، توں او کر لا۔ آ ویکھ، میری جان چھڈ تے مینوں بخش، اج توں بعد میرے گھر نہ آویں پیا۔ تیری مہربانی ہے، سمجھ آئی ہے نا؟ تے جا اپنا کم کر۔ جان تیری اودوں چھٹنی ہے جدوں قرضہ دتا ہوئی، ٹھیک ہے؟ اے میں سنائی جانا تے میں مڑ نہیں آنا اس کم واسطے، ٹھیک ہے؟ کم توں ہی کرنے نوں۔ کم نہ تے میرے پیسے توڑ میرے گھر پھڑا آ۔ میں کم کرنے نوں؟ ہاں۔ اچھا، واہ جی واہ۔ تے میں ویہنی آں توں میرے کولوں کم کیویں کروینا تے میرے کولوں توں پیسے کیویں لینا ہے؟ میں تیریاں ہور باتڑیاں نہیں سننیاں۔ میں یا پیسہ لیساں تے یا توں کم کریسیں۔ کتنا بدتمیز بندہ ہے یار۔ اے تاں ایہدے کول پیسہ کی آ گیا؟ اس نوں تاں شرم حیا ہی کوئی نہیں۔ تے میں چپ آں کسے گل دی وجہ توں، تے اس گل دا فائدہ اٹھا رہیا ہے۔ اس نوں ہن میں دسینی آں کہ میں کی کر سکدی ہاں۔ ملنگی، میں کدوں تائیں انہاں دا سامنا کردی رہساں تے انہاں دے ظلم برداشت کردی رہساں؟ توں میرے نال چنگا نہیں کیتا۔ توں آپ تاں زہر لے کے مر کے اپنی جان چھڑا لئی، توں نال مینوں وی دے چھڈیا ہے۔ میں کدوں تک انہاں نال لڑدی رہساں؟ کدوں تک انہاں دے ظلم میں برداشت کرساں؟ ثنا، کیوں تینوں ٹینشن ہے؟ ملنگی، تینوں میں کیہڑیاں کیہڑیاں گلاں دساں؟ مینوں اتنا ذلیل کیتا ہویا، دوئے تریے دن آ جاندا ہے، آہندا ہے، "پیسے دے یا کم کر۔" ہن مینوں دس، میتھوں کم ہوندا ہے یا میں اس نوں پیسے کدوں دیواں؟ تے توں کملی جا نادیہ بہن کول، تے او تیری بڑی خدمت ہی کریسی تے نالے او تیری ہیلپ بڑی کریسی۔ سچی؟ لے، میں او بڑی اچھی آئی۔ نادیہ بہن دے ہک ہک جیہڑیاں نا، ہک ہک گلاں، او مینوں اجے تے یاد آندیاں۔ ہاں، ویسے آہندا تاں توں سچی ہے ملنگی۔ اے پتہ نہیں میرے ذہن وچ کیوں نہیں خیال آیا۔ نادیہ باجی تے ساڈے حق وچ بہوں چنگی آئی۔ تینوں پتہ ہے ملنگی، توں اس دے اگر زہر نہ لویں نا، تے باجی پیسے لے کے آ گئی آئی آ۔ ویہدی پئی آں، ادوں مینوں اس پیسے ہی ڈھیر سارے دتے ہن۔ اس آکھے پیسے توں ملنگی لے جا، تے ابو دا سارا میں کر لینی آں پچھوں، مڑ ابو نوں وی ڈک لیا سوں۔ تے توں کملی بنی ودی اے، توں وکر یاد سہی، نادیہ بہن تیرے نال بڑی چنگی آئی، تے بڑی خدمت تیری کریسی، پیسے وی دیسی، گھر دا جناب نظام ہی تیرا اچھا ہو جاسی۔ ملنگی؟ ملنگی؟ ملنگی کی آہدا پیا؟ نادیہ باجی کول جا۔ ہاں، مینوں لگدا شاید ملنگی صحیح آہندا پیا۔ میں نادیہ باجی نال جا کے گل کردی ہاں۔ اٹھی ثنا۔ اف اللہ، پتہ نہیں بلال کدے گیا ہے۔ اک تاں اس چھوہر نوں وی کوئی نہیں ٹائم لبھدا۔ وعلیکم السلام، کی حال چال ہے ثنا، ٹھیک ہے؟ ہاں جی ٹھیک، شکر اللہ دا۔ تسی سناؤ؟ میں وی ٹھیک ٹھاک، دعاواں تیریاں۔ توں سنا؟ بس ٹھیک۔ کیویں کیویں دل کڈھیا ای اج؟ بس ایویں، تساں تے کدے چکر نہیں لایا۔ تے اے دس کملیے، گھر والے توں بنا تیری کیویں نبھدی پئی اے؟ بس کیویں نبھدی پئی اے، بس گزارا ہوندا پیا۔ تینوں ٹینشن، فکر کرن دی کوئی ضرورت نہیں، تے نہ ہی ٹینشن لون دی ضرورت ہے۔ میرا ہتھ تیرے سر تے ہمیشہ رہسی، تے جس ٹائم وی کسے چیز دی لوڑ پوے، میں حاضر ہاں تیرے واسطے۔ لوڑ تاں نادیہ باجی کسے شے دی کوئی نہیں۔ بس اک چھوٹی جہی ریکویسٹ آہی۔ حکم کر، ریکویسٹ نہ کر۔ تہاڈا ابو بہوں تنگ کردا پیا مینوں۔ دوئے تریے دے آندا ہے، ماردا کٹدا وی ہے، بدتمیزی وی کردا ہے۔ میرا ابو تینوں ماردا کٹدا ہے، بدتمیزی کردا ہے، پر کیوں؟ آہندا ہے کہ یا کم تے آ تے یا ساڈے پیسے دیو۔ اف اللہ، ثنا، میرے پیو کولوں میں پچھیا کہ ملنگی نوں پیسے معاف کر دتے آ، تے مینوں تے او آہندا پیا میں معاف کر دتے۔ میں ہن اس عورت وچوں کی کڈھنا ہے؟ میں اوندے کولوں منگنے جا کے پیسے تے تینوں ذلیل کر رہیا ہے۔ اج وی ساڈے گھر آیا ای تے مینوں بدتمیزی کیتی آسوں، قاعدہ ماریا وی آسوں۔ میں اس وجہ توں ہی تہاڈے کول آئی ہاں کہ مہربانی کرو، میں کدوں پیسے لے آواں؟ توں پریشان نہ ہو، میری گل سن۔ تینوں پتہ ہے، میں اس دن 5 لکھ روپیہ لے کے آئی ہاں ملنگی واسطے کہ تہاڈی جان چھٹ جاوے۔ ملنگی مر گیا تے میں آکھیا کہ شاید میرا پیو جیہڑا ہے او پیسے معاف کر دیوے، اور میرے پیو معاف وی کیتے۔ تے میں او 5 لکھ جیندے کولوں لیا، ہن میں واپس کر دتا۔ تے باقی تینوں فکر کرن دی کوئی ضرورت نہیں۔ اج ابو گھر آندے ہن نا، تے میں انہاں نال گل کردی ہاں۔ تے باقی توں وی نا، جیہڑا ساڈا پتریر ہے نا احمد شیر، ہاں جی۔ اوندے نال جا کے گل کر، او تیری ہیلپ ضرور کرسی۔ اور اونوں اپنا مسئلہ جا کے دس۔ میرا پیو اوندی انج گل مندا ہے، توں جیویں آکھیا اونوں، اس میرے پیو نوں آ کے اونجے کروا چھوڑنا۔ ٹھیک ہے نادیہ باجی، میں جا تے کے ہن چاہ بنواندی ہاں تیرے واسطے۔ نہیں، نہیں، میں چاہ نہیں پیندی، ہن میں چلدی ہاں تے بھائی احمد شیر نال میں گل کر لینی ہاں، ٹھیک ہے؟ ہاں، لازمی طور تے کر لویں، میں وی کر لیساں ابو نال گل، بے فکر ہو جا۔ تے تینوں اسی کی آکھنا ہے؟ جس پیسے دینے ہن میرے پیو دے، او تاں مر گیا۔ بے شک تیرا گھر والا ہے، لیکن تیرے کولوں اسی پیسے منگ ہی نہیں سکدے، سانوں ضرورت ہی نہیں۔ نادیہ بہن، توں تاں نہیں منگدی پئی، تہاڈا ابو مینوں تنگ کیتی کھلوتا ہے تے بہت زیادہ۔ تینوں فکر کرن دی کوئی ضرورت نہیں، میں گل کر لیساں۔ ٹھیک ہے، مہربانی۔ جس ٹائم کسے چیز دی وی ضرورت ہووے، میرا صرف سنیہا گھلیں سا۔ ٹھیک ہو گیا، اوکے۔ اللہ حافظ۔ اس ابو نوں سمجھ نہیں آندی پئی۔ میں اینوں بڑی واری سمجھایا ہے۔ اگے اوندے گھر والے تے اتنے ظلم کیتے کہ اس دی وجہ توں اک کے اس زہر کھا لئی، او زہر کھاون تے مجبور ہو گیا۔ پر اج جمعہ، جمعہ 2 دن نہیں ہوئے اس نوں فوت ہویا تے اوندی بیگم نوں ذلیل کرن لگ گئے پیسیاں واسطے۔ توبہ ہے۔ بلال! اگے ترے وی لایا ہن، پانی ولوں وی کسر کر ہی چھڈی۔ مڑ پتہ نہیں انہاں نوں کی بنیا ہے، تے اس واری نوں فصل مونج کر گئی۔ مینوں تاں نہیں لگدا بھئی ایہہ کوئی فائدہ دیسن گے۔ او نہ وے اللہ کرے ریٹ نہ ڈھے جاون، میں تے اس ٹینشن وچ ہاں۔ لوکاں دے نال تہاڈے چنگے بہوں ہن نا، تاں پر تہاڈی فصل اس طرح ہوئی پئی ہے۔ کی مطلب ہے؟ ابو، ویسے نا افسوس والی گل ہے، انسان نوں خود تھوڑا جیہا سوچنا چاہیدا ہے۔ سانوں کیہڑی چیز دی کمی ہے؟ اللہ پاک سانوں اتنا کجھ دتا ہویا ہے، اتنے رزق ہن ساڈے کول، الحمدللہ۔ تسی جتنا اللہ دا شکر ادا کرو اتنا کم ہے۔ تسی ہن اس بیچاری عورت نوں جا کے پریشان تے ذلیل تے خجل تے خوار کردے پئے ہو۔ کیوں ابو؟ وجہ؟ توں ایہہ دس، او تینوں کی ملدا ہے؟ بھلا ایڈا احساس کرن دی تینوں کی ضرورت ہے؟ ابو، مینوں اللہ پاک احساس مند بنایا ہے۔ او سارا احساس اللہ تیرے چ گھتیا ہویا ہے۔ میرے چ گھتیا ہویا ہے، لیکن بندے نوں خود وی سوچنا چاہیدا ہے۔ تسی کیوں ملک دیاں آہواں لیندے پئے ہو؟ کیوں غریباں دے پیش پئے ہوئے ہو؟ کوئی اپنے ورگا تاڑو ابو۔ توں نہ بن سکی، ایک منٹ، سکی کھلو۔ ایک منٹ ابو، میری گل سنو، ٹھڈے جیہے دماغ نال میری گل سنو۔ تسی ملنگی کولوں پیسے لینے آن نا؟ ملنگی تاں مر گیا۔ تے گھر دی ہوندی جیندی نہیں، او تاں کاہے نہیں موئی؟ ابو، اس دا پتر ہوندا کوئی، مڑ وی اسی گل کر سکدے آسے۔ او بیچاری بیوہ عورت ہے، اس نوں اسی کی آکھیے بھئی توں سانوں پیسے دے؟ حالانکہ تہانوں اس چیز دا پتہ ہے، نہ اس بیچاری تے پیکا ہے، نہ اس تے سوہرا ہے۔ تسی کیوں اوندے مگر لگے کھلوتے؟ نہ دیوے پیسے، کم کرے ساڈا، سدھا طریقہ ہے۔ ابو، ابو، میں تہانوں کیویں سمجھاواں؟ ہن تسی مینوں اے دسو، تسی اس عورت کولوں کم کرواسو تے تھیں والے سانوں کی آکھسن؟ تہاڈے شریک تہانوں کی آکھسن؟ اتنی جرأت ہے تھیں والے بولن ساڈے برخلاف؟ ابو، بندیاں دی گل ہی بندے نوں مار دیندی ہے یار۔ میں وی تہاڈی دھی ہاں، میری گل سنو۔ تے کل نوں اگر میرے نال کوئی انج کرے تے تہانوں اچھا لگسی کہ برا لگسی؟ کرے کی؟ میں نا کوئی انگل کرے سہی، پوری بانہہ نہ وڈھ دتی تاں۔ ایہو تاں گل ہے نا ابو، اپنیاں تے دوسریاں دی اولاد وچ تسی فرق رکھدے ہو۔ میں وی جویں تہاڈی دھی ہاں نا، او وی تہاڈی دھیاں بجا ہی ہے، سمجھ آئی نا؟ تے اس نال تسی اتنی برابری نہیں کر سکدے۔ او کم عقل آ، تینوں پتہ نہیں کدوں عقل آنا، فرق نال جان ہے۔ فرق رکھنا چاہیدا، کیوں نہیں رکھنا چاہیدا؟ ابو ویکھو، اللہ پاک سانوں انہاں کمیاں نہیں اتنی حیثیت دے تے سانوں کچا کھا جاویں۔ ابو، ساڈا کروڑاں کروڑاں روپے لگا نہیں پیا، تے سانوں اے کوئی پتہ ہے بھئی سانوں اس وچوں کسر بچنی ہے یا نہیں؟ بچی پئی ہے۔ اگر او عورت خیال رکھدی، کوئی جو کریندی، ہن او ملنگی مر گیا۔ ابو، اے خیال کرن نال نہیں ہوندا، اے نیتاں نوں پھل لگدے ہن۔ تسی جدوں اپنی نیت لوگاں واسطے صحیح کر لئی نا، تے اپنی اے جیہڑی سختی اے لوکاں تے گھٹ کر لئی، تے خدا دی قسم ہے، سانوں اس نال وی مولا دے کرم ہو جانے نا۔ ابو جان، تسی اے وی تاں سوچو نا۔ تے میں تہانوں ایہو ہی گل کروں ہاں کہ اس بیچاری نوں کجھ نہ آکھو، نہ او تہانوں پیسے دے سکدی ہے، تے نہ ہی اے میں مناسب سمجھدی ہاں کہ او ساڈا آ کے کم کرے۔ نادیہ پتر، مینوں بڑے پیسے لینے آندے نوں۔ ہک آ اگوں توں دیوار بننا بندی ہو نا، تے پیسے تے میں انہاں دے جسے چ کڈھنے آ۔ اللہ، اللہ، اللہ۔ تسی اونوں جا کے ماردے ہو، اس دے گھر جا کے اونوں کٹدے ہو، اس تے ظلم کردے ہو، اوندے گھر والے نال وی تہاڈا ایہو رویہ۔ ابو، اللہ توں کیوں نہیں ڈردے پئے تسی یار؟ کیہڑا بندہ اللہ توں نہیں ڈردا؟ ہن مڑ اللہ توں ڈریے تے نہ اس ملک نوں پیسے معاف کر دئیے۔ ابو، مینوں نہیں پتا، جویں تہاڈا دل کردا نا، میں تہانوں جتنا سمجھانا ہے نا، تہاڈی سمجھ وچ میری گل کوئی نہیں بہنی۔ مینوں نہیں پتا۔ میری سمجھ وچ نہیں کہ پتہ نہیں تیری سمجھ وچ نہیں، تیری سمجھ وچ کدوں آنا ہے؟ بے اسی اس ملک نوں پیسے چھڈی جاویے۔ تے مینوں نہیں سمجھ آندی کہ توں دیوار وچ کیوں بنی ہوئی ہے۔ آ بھائی، میری گل سن لا۔ توں مینوں آکھیا بھئی سکیل کرا لا کنڈے توں، کٹوتی ہک من ای نہ لگسی۔ اے دس، او 80 من او ٹھوکی کھلوتے نوں ٹرالی مگروں۔ او کاں چٹی بھرنی ہے؟ توں تاں 5 روپے کمیشن لے لیسیں۔ سائیڈ تے ہو جاسیں تے 80 من کدے گئی؟ ہاں۔ او باؤ، او کٹوتی جلنی آ تے مڑ اسی اپنے کھاتے بھگتا لویے آ، مڑ 48 گھنٹے بعد پیمنٹ دی جاونی آ۔ تیرے کھاتے تے اسے توں بھگتائے پئی، کٹوتی کوئی نہیں لگدی۔ تیری اپنی ٹرالیاں نوں لگدی کوئی نہیں، ساڈی ٹرالی نوں جناب 80 من لگ گئی اے، اے کیہڑا قانون ہے؟ میرا بھائی، سدھی تے کھلی گل ہے میری۔ میں 80 من دا سائیں کوئی نوں بننا، توں بننا او 80 من دا۔ میں تیرے کھاتے پا لے، میرے کول جیہڑا سکیل ہوئی ہوئی پرچی ہے نا کنڈے دی ایتھوں، میں اس حساب نال تیرے کول پیمنٹ لے لینی ہے، 5 روپے من مگروں گھٹا کے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، میں بالا سدھی گل ہے، میرا ہور کوئی گل بات نو۔ چنگا۔ چھورے، کی حال ہے؟ ٹھیک بھائی، ٹھیک ہے۔ تسی سناؤ، ٹھیک ہو؟ ٹھیک بو، خیریت ہے؟ ہاں جی، خیریت ہے۔ تسی سناؤ، ٹھیک ہو؟ شکر اللہ دا، بالکل ٹھیک ٹھاک ہے۔ تہاڈے نال اک گل کرنی آہی۔ حکم کرو میرے بھائی۔ تہانوں پتہ تاں ہے میرے گھر والے دا۔ کیوں؟ چنگی طرح پتہ ہے، دو واری فیتا وی آ کے آیا ہم۔ کہ کس وجہ توں او مریا ہے؟ تہاڈے چاچے دی وجہ توں۔ تے او تاں اوندی گلاں برداشت نہ کر سکیا، اتنے اس ظلم اس تے کیتے نو، تے او بیچارہ تنگ آ کے زہر لے کے مر گیا۔ چھورے، اے بن جاندے نے بہانے، فلانے دی وجہ توں تے دھیگانے دی وجہ توں۔ توں مینوں اے دس، اس تیرے گھر والے نوں بخار وی ہو سکدا، اس تیرے گھر والے نوں اٹیک وی ہو سکدا۔ نالے او کیہڑا بندہ ہے جیہڑا چونہہ چھلڑاں دے مگر او بزدل ہو کے تے خودکشی کر لوے؟ تیرے گھر والے وی کیہڑا اے چنگا کم کیتا ہے؟ ہن توں چاچے تے ملی کھلوتی ہے میرے تے۔ ٹھیک ہے، کم ہوندے وی نہیں ٹھیک، میں اے نہیں آہندا بھئی چاچے دی وجہ وچ نہ ہوسی۔ پر اے کیہڑا طریقہ کار ہے؟ 5 لکھ دے مگر بندہ اپنی جان نوں ختم کر چھڈے۔ بھائی احمد شیر، ہن تسی اے تے ویکھو نا کہ چلو ٹھیک ہے، اس تے جو کیتا، چلو اس وچ اوندی اپنی غلطی ہوسی یا تہاڈے چاچے دی۔ ہن تہاڈا چاچا میرے نال صحیح کردا پیا؟ کی کردا پیا چاچا؟ تہاڈا چاچا روز دوئے تریے دے جاندا ہے، میرے ہتھیں بکھی پوندا ہے، مینوں آہندا ہے، "چل کم کر، مینوں پیسے دے۔" میں کتھوں اونوں پیسے دیواں؟ اے تاں ہے ماڑی گل، اے تاں ہے فرعونیت انسان دے وچ۔ بھئی اے دس، او حالی چلی آ تیرے گھر والے نوں کتے ہن مکا ہے۔ ہاں جی۔ تے او اس ہتھ نوں لگ گیا، اول تاں اوندے چ پوری انسانیت ہوندی نا، تے جویں اوندا جنازہ ہویا تے بلادری اعلان کرایا، کسے لینا دینا ہے تے او سانوں ایتھے دسو۔ ادوں دسیندا تے یا آہندا بھئی میں معاف کر چھڈے، پوری انسانیت ہووے نا تے بندہ معاف کر چھڈے۔ آ ہن میرا کزن چھوہر ہے، اوتھے پمپ تے ہوندا ہے۔ او ڈٹھا وی اپنے کم واسطے جاندا پیا، ڈھے گیا ہے، ایکسیڈنٹ ہویا، اوندا پٹ وج گیا۔ چوتھے مہینے دی پمپ والے تنخواہ دیندے پئے، انہاں نوں گھر پئے ہوئے نے۔ اے ہوندی ہے انسانیت۔ ہن اونوں میں کی آکھاں میرا چن، تے باقی تیرے نال بدتمیزی کردا پیا تے اے میرے خیال وچ نا غلط گل ہے، مینوں تے اے ناقابل برداشت گل لگدی پئی ہے۔ میں نادیہ بہن ول وی گئی ہاں تے انہاں مینوں آکھیا کہ بھائی احمد شیر کول جا تے اس نال اک گل بات کرو تے اس چیز دا بھئی کوئی حل او کڈھ دیسن گے۔ تسی مینوں اے دسو، ملنگی جیندا ہائی تے او مینوں گھروں باہر نہیں نکلن دیندا، تے ہن میں کم کیویں کرساں بھلا؟ نہیں میرا چن، توں کے کم کرنے نے ہوندے، ایویں کملا ہویا۔ تے پیسیاں دی کوئی گل ہی ہے، کوئی سو دکھ سکھ ہوندا، اس تے کئی دگنے لگ جاندے نے۔ اے تاں او کیتی کھلوتا ہے نی کھٹواں والی گل۔ جے تینوں معاف کر چھڈدا نا، توں بیوہ ہاں، سارے علاقے دے وچ اوندی عزت ودھنی آ، گھٹنی کوئی نہ۔ تے باقی تیرے نال جیہڑی کیتی اس نا، او میں اوندے نال کر لینا، توں پریشان کوئی نہ ہو۔ تے اگاں توں تیرے ول ای نہ آمسی گیا۔ یا کوئی جیہڑی وی گل ہے نا کرن والی، او میں ترتیب بنا لیساں، تینوں پریشان نہیں کردا بہرحال۔ ٹھیک ہے بھائی۔ ہاں، تے توں ایویں کسے اولے پہلے بندے کول جاون دی نہیں ضرورت، ہن چنگا کیتا جیہڑا میرے کول آ گئی ہے۔ تے کوئی ایویں ملو کہ گندا ملو کہ مشورے دیسی، توں کاروائی کر، فلان کر، دھیان کر، ایہو جی حرکت بالکل نہیں کرنی۔ ایویں گھر والے دی قبر پٹیسیں تے سارا او لعن طعن الٹا تیرے اُتے میری بہن ہونی ہے۔ ٹھیک ہے بھائی احمد شیر، میں کسے نال کوئی گل وی نہیں کردی۔ تے ٹھیک ہے، میں چلدی ہاں تے تسی توں جا، میں چاچے نال کر لینا گل۔ ٹھیک ہے، اوکے۔ جا چاچا، تیری دھپ تے قبر ہووے، کیہڑے کم تے توں لگا ہویا ہے بھئی؟ ہک او کیڑا تیرے دکھاں تے تیری تکلیفاں دے مگر اس خودکشی کر لئی، جیہڑی ہک ایمانداری دی گل ہے۔ ہن اینوں تاں میں آکھ لیا بھئی اس چغل ماری ہے، پر او ستایا ہویا تاں تیں دا ہا۔ کرینا جا کے گل، عقل اچ آ جا اس دا۔ اور میری گل پہلے سن۔ توں کی اپنے آپ نوں سمجھنی؟ کیوں، کی ہویا؟ توں میری دھی نوں کیوں نہ لیا؟ کی میں تیری دھی نہ لیا؟ اے ایڈی رشتہ داری گھڑنی نا، چھڈ دے۔ تینوں میں پہلے آکھیا تیرا کجھ وی نوں بننا۔ اوہدے باوجود توں میری دھی کول گئی، اوتھے وی گل کیتی تے کدے سنیا پیا میں احمد شیر نوں وی کدے دسیا توں؟ کس دسیا؟ میں چنگا کیتا دسیا تاں۔ تے اے مڑ کی کریسیں؟ تھلے کرا۔ اے کی کریسیں؟ ہاں۔ میرے نال بدتمیزی نہ کرو، سمجھ آئی ہے نا؟ اس دا انجام بہوں بھیڑا ہونا ہی نے۔ میں اس توں تے ہور وی بدتمیزی کوئی کرنی ہے، تے نہ کوئی ایڈی دا جمیا جیہڑا میرا ہتھ ڈکے۔ اے گل نہ تسی کرو، سمجھ آئی ہے نا؟ جدوں کوئی جم گیا نا، تے اودوں تھانوں وی اس گل دا پتہ لگ جاسی کہ واقعی کوئی جمیا ہے تے ایڈی دا کوئی ہو گیا ہے۔ سمجھ آئی ہے نا؟ تے مہربانی کرو، مینوں بخش چھڈو، میرے مگروں لہہ جاوو۔ جیہڑا جمدا ہے نا، او مردا ضرور ہے، تے یا اونوں مارنا پوندا ہے۔ سن لئی؟ تے ہن نہ زیادہ ہوشیاری وکھاون دی کوشش نہیں کرنی۔ تینوں میں اگے آکھیا، جتھے وی گئی ہوں، یا تاں میرے تعلق والے نکلسن تے یا تیرا بنسی کجھ وی نہ۔ ٹھیک ہے، ویکھ لیساں کہ تہاڈا کجھ بندا یا نہیں بندا۔ ویکھنا نہیں، ہن میں تیرے نوں کوئی نہیں ویکھنا۔ توں ہن میرا کم کرنا ہے، تاں چوکا چھٹنا ہے، ایویں 5 لکھ نہیں لونا۔ میں تہاڈا کم کرنا ہے؟ ہاں۔ اے کدی وی نہیں ہو سکدا کہ میں تہاڈا کم کراں۔ سمجھ آئی ہے نا؟ تے اپنے ذہن چوں گل کڈھ چھڈو۔ تینوں میں گھروں مریندا لے جاواں نا توڑ اپنی حویلی تائیں، تے ایڈی دا جمے کوئی نہیں جیہڑا میرا ہتھ ڈکے۔ چلو، مڑ تسی وی ایہہ کر کے ویکھ لوو۔ چام چٹھی، جاندی نہیں کہ میں کی شے ہاں۔ گھر وگ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو جی؟ طبیعت شبیعت ٹھیک رہندی؟ بالکل ٹھیک۔ پانی لگا ہویا؟ ہاں۔ ایہہ سولر تاں پانی گھٹا نہیں گئی۔ پتہ نہیں کی مسئلہ تھوڑا ہے، دھپ وی تے ایڈی کاری نہ نکلی ہے جی۔ ایہہ جیویں جیویں سردیاں آونیاں نا، ہاں، سولر والے پٹنا ہے واہی نوں تے ایہہ پلیٹاں نوں۔ بھئی ہوندا کی پیا؟ کوئی حل سوچینے آں، ایہہ وی ہے ہن سردیاں دے تے جے 3-4 مہینے پئے ہوئے۔ کی مڑ کوئی کم شم والا رکھیا ہے کوئی نہ؟ ہک ہے او مجو جیہا، ہک نال تاں نہیں نا گزارا ہونا۔ او کردا ہے، پانی لایا سو، ہن گھر وگ گیا، او کوئی پراہنے آئے ہوئے سو۔ او تاں اپنا نگا۔ ملنگی والیاں تاں موجاں نہیں نا۔ بس ایرے چ کیویں آہنے لتر تے منہ اے ٹکر ہوندا۔ تے شوہدا لگا رہندا کم دھندے نوں۔ ہن کم آلو ملنگی جیہڑا آئی نا، پنے کھان آ۔ آئی ہے کوئی نہ چاچا، ایمان دی دسی۔ او تاں مصیبت بنا کے میرے گل گھت کے وگ گیا۔ مارو اپنی وجہ توں گیا ہے۔ تے میرے بوہے تے مر گیا، وڈی غلطی تے کیتی سو۔ چاچا، ایمان دی۔ پچھلے اوہدے تاں ایسے ماریا ہے، ایسے ماریا ہے بندہ ساڈا۔ چاچا، ہک ایمان دی گل تاں دس۔ کدی زندگی دے وچ ایمان دی وی کیتی ہے؟ اج میں تیرے کول خود فیصلہ کراونا۔ کی ہویا ہن کیہڑی؟ تسی مینوں ایہہ دسو، ملنگی تہاڈا روک آ۔ ہاں۔ تہاں دی زہر چا کے تے تہاں دے بوہے تے مر گیا۔ سوچو، تھوڑا جیہا ذہن نوں دوڑاؤ۔ او بچیا، اساں تاں کوئی نہیں نا اوہنوں زہر دتی۔ میری گل تاں سنو نا، میری گل تاں سنو نا۔ او عورت کلی آ، اگر اوہندے کوئی شیطان رشتہ دار اوروں پروں کنی چڑھدے، بھئی مال پٹیونا ای، مال چنگا بھلا چھکیونا ای، ایہہ رولا ایندے گل گھت دے۔ او لاش چا کے لے جاون دی بجائے پولیس لے کے آندی تے اتھوں لا انکوائریاں شروع ہوندیاں۔ تے چاچو جان ہوری تھانے انکوائریاں بھگتدے پئے ہوندے۔ کوڑ سچ تے مڑ بعد ہی وکھیونا آ نا، آ لیٹ وکھیندا۔ 302 والے پرچے دے وچ چاچے ہوری جیہڑا ہے اندر پئے ہوئے ہوندے، پچھوں دھی آ جاونی آ کلی۔ نہ او شودی کسے نوں آکھن چوں تے نہ ویکھن چوں۔ مڑ بھیڑا چنگا اساں وی اتن تے بھجنا جتنا ساڈا ہتھ پونا۔ ایمان دی دس، جیل وچ بیٹھا ہویا کوئی تیرا وس چلنا؟ کدوں جیڈے ہی بھاویں توں پھردا ہے، جیڈے ہی لگدے آلا، جیڈیاں ہی لمیاں باہیں تیریاں ہن، جتنا ہی تیرا نیٹ ورک وسیع ہے، جدوں بندہ مصیبت وچ آ جاندا ہے تے ایہہ لگدے لیندے کنڈ تے آندے نیں؟ کوئی نہیں آندے۔ کی آکھنا چاہنا توں؟ میں آکھنا ایہہ چاہنا بھئی او شیطان ہن چڑھ گیا کوئی کنی اس چھوہر دے۔ کس واسطے؟ کارروائی شروع کرو ہے۔ کس دی کارروائی کرے؟ کچھ پیسے دینے نیں، توں کارروائی کرو ہے۔ او پیاں دی ہے، مینوں شک ہویا بھئی ساڈے پیسیاں دی وجہ توں انہاں دی منہ ماری ہوئی ہے۔ تے زہر اس خود پیوائی ہے۔ اس خود نہیں پیتی، اس تیرا ناں لیا نے، بھئی اس پیوائی ہے۔ لعنت کرو نا تے ایہو جہی سوچ تے۔ میں کیوں زہر ہن پیوانی آ؟ جج کول پیش ہوئے تے پرچے the order لؤے۔ او تے پاگل آ، مڑ میں کدوں 5 لکھ لینا اج؟ اگر میں ہن زہر دتی ہوندی تے میں کس واسطے دینی آ زہر؟ ہوندا ہے جذبات ہے، کوئی ایسے بندہ فیصلے کر بہندے نے۔ ویکھ لا جے اگر دتی ہوئی ہے زہر تاں ہن وی نا ترلا کر لیندے آں۔ نہیں احمد شیر، میں کیوں زہر دینی آ؟ کیہڑی وجہ توں دینی آ؟ چلو جے مڑ نہیں دتی ہوئی تے مڑ انج ہے، FIR ہوون دیو مڑ۔ سال اک لگ جانا ہے تہانوں ترتیب نال سائیں نروچے کردیاں تے او انکوائریاں تے اگے پچھے۔ تے عورت مظلوم ہوندی ہے، مظلوم نال ہر بندہ کھڑا ہو جاندا ہے۔ تے ظاہری گل ہے، پیسے پا والے بندے دے خلاف بندے ہو جاندے نے۔ بھئی اینوں جتنی چٹی وٹی پوے نا، او چنگا ہی ہے۔ تے تیرے اتھے لگدا کوئی وی نہیں، سارے شریک ہن۔ جے او عورت ہن سٹیپ چیندی پئی ہے، تیرے نال اے رولا پا جاندا ہے۔ تے ایہو جہے رولے دے وچ تاں دو دو رشتے دتیاں وی چکا نہیں چھٹدا۔ تے اونوں جا کے سمجھا، اونوں دس نا اصل گل او۔ کی کراں میں؟ میں اونوں سمجھاواں، تینوں سمجھاواں؟ اے دس، ایمان دی کوئی رتی ہے ہی تاں او تیرا نوکر آ۔ او چلو تیریاں گلاں توں ہی اسے کم کر لیا، لیکن تیرا حق بندا آ نا اونوں کفن دفن دینا تے پہلی روٹی کم از کم دینی۔ توں نہیں دتی۔ توں ٹکا ہی نہیں دتا۔ الٹا جا کے اون دی گوتی چوں نپ کے تے ہن توں آہنا اے پئی میرے کم کر۔ میں آکھیا، اس ویلے آکھیا، کوئی نہیں، تہاڈے کفن۔ چلو تے ٹھیک ہے چاچا، توں آکھیا ہے نا، کیونکہ توں انسانیت توں بہت زیادہ اگاں نکل گیا، تینوں پیسہ پیارا، تینوں 5 لاکھ پیارا، تے ٹھیک ہے، او کردی پئی ہے کاروائی، اسی نہیں روکنا اونوں تے نہ کوئی کرنا۔ جیویں توں اوندے نال کردا پیا، اوندا وی رائٹ بندا ہے اپنا دفاع کرنا۔ تے مڑ بھگتیں، سانوں تاں کوئی ضرورت نہیں تہاڈے معاملات تے وڑن دی، تے نہ کوئی اساں وڑنا ہے۔ اوئے اچھا، کوئی کر لینے آں، کوئی سمجھداری توں کم لے لینے آں۔ بہتر رہی، ہن وی اس ٹائم موقع ای۔ اونوں میں سمجھا آیا تے روک آیا۔ ہن سدھی تینوں گل کراں، جے اگر او ٹر گئی ہوئی چاچا، تے کئی 5 لکھ دے کے وی توں جھوٹیاں ثابت ہو جاونا۔ تیرے بوہے تے او مردا پیا، خودکشی کردا پیا۔ انہاں صرف ایہو پچھنا پئی وجہ کی ہے؟ جدوں انہاں آکھنا پئی 5 لکھ روپیہ دینا اس، تے اے لڑدا، مریندا، کٹیندا، وجہ بن گیا نا۔ توں نہ دتی سہی زار، وجہ بن گیا نا، تے وجہ دے وچ ہی اگلے رگڑ چھڈسن تینوں۔ سوچ لویں چنگی طرح، گھگی مار لا دماغ وچ۔ ہلا کرینے آں کوئی۔ ایڈا پیسے نوں پیارا نہ ہو، پتر کوئی نوں، اولاد کائی نوں، اکا دھی ہے جیہڑی دے چھڈنی ہے، پرائے بوہے تے جا کے بہہ جانا اس۔ کیندے کان اتنے لالچ تے اتنا توں میں میں کیتی بنا ہے، کدے لے جاونی ہے؟ اوئے ہن ساہ نکل جاوی تے کی رہ جانا ہے پچھوں؟ تیرا ناں لین والا کوئی نوں۔ کوئی خدا دا خوف کر۔ کیا کم ذات عورت آ۔ میں کی سوچیا تے اس کی کیتا ہے۔ اس نواں ہی روٹا پاڑ چھڈیا ہے۔ ایہدا تے ہن میں سوچاں، پر میں کی سوچاں، او احمد شیر صحیح آہندا ہے۔ اس کو غلط قدم اٹھا گئی نا، تے مسئلہ خراب ہونا ہے۔ ہک واری کیویں ٹھپ چند کراں، مڑ میں ایندے کولوں پچھساں گے۔ اچھا، تینوں میں سدیا تے اس توں آ، بئی جیہڑا ہے نا، تیرے واسطے میں کڈھے نے کجھ کپڑے اپنے سردیاں دے، تے او وی لئی جاویں۔ تے دوسرا تینوں میں اس توں سدیا بئی چلو میرے نال تھوڑا ٹائم گزار جاسیں۔ اتھے وی توں کلی ہوندی ایں، تے میں وی سارا دن گھر کلی ہوندی آں۔ کپڑیاں دی تاں باجی اتنی ضرورت کوئی نہ، بس تسی میری گل سن، توں میری بہن ایں تے ملنگی میرا بھرا ہا۔ ایتھے کی لین آئی بھلا؟ ہن تھک کوٹھے آئی ایں، سارے جہان نوں دس رہی تے میرا سائیں اس ماریا، میں تیرا سائیں ماریا؟ ابو، میں اونوں سدیا ہے۔ سدیا ہے؟ او آپے نہیں آئی، اونوں میں سدیا ہے۔ میری اکھیں کوں دور ہو جا۔ کیوں دور ہووے؟ وجہ؟ جیہڑی کار اے میرے جہان وچ کیتی ودی اے، کوئی رہ گئی گھر جیہدے نوں دسیا؟ او میں اونوں ماریا ہے۔ ابو، اک تاں 5 لکھ روپیہ نہیں دتا، اتوں توں میرے تے الزام لیندی بنی اے۔ ابو، کی ہو گیا نے؟ خیر تے ہے؟ کر پراں مینوں۔ میرے نال گل کر ابو، بس کر۔ سد اس ملک نوں۔ اے ملنگی نہیں اے، سمجھ آئی نا؟ اے عورت اے، تے عورت دی عزت کرنا سکھو کجھ۔ اینوں عورت سدن لگیا شرم آوندا اے، جیویں دی عورت اے۔ نادیہ بہن۔ میں تیرا کی وگاڑیا؟ ویکھ لے نادیہ بہن، ایہو تہانوں میں سمجھیندی ہاں کہ خدا دے واسطے مینوں معاف کر چھڈو، میرا کی قصور اے؟ تینوں معاف کرینا میں، تینوں ہن میں معاف کریساں۔ ابو، آرام نال گل کریا کرو، پتہ نہیں دن ب دن تہانوں کی ہویا جاندا اے۔ چپ کر۔ چاچا پریمی۔ ہاں جی۔ کماد نہیں اپنا، او سارا سڑ گیا۔ جیہڑا مٹراں والا؟ جی ہاں، مٹراں والا سارا کماد سڑ گیا۔ کوئی بندہ لنگھیا تے سگریٹ سٹی تے او سارا سڑ گیا۔ سارا 10 کلے؟ سارا سڑ گیا، کائی شے وی نہیں بچی۔ کدوں دی گل اے؟ چاچا، ادھا پونا گھنٹہ ہوندا پیا، تیرا نمبر رلایا، لگیا نہیں نمبر۔ اور آون کر جلدی جلدی۔ او یار، اگ بجھاؤ یار۔ ہیلو۔ کائی شے بچی اے کائی نہ؟ ہیلو۔ ابو، ابو، کی ہویا نے؟ ابو۔ نادیہ بہن، کی ہو گیا اس نوں؟ ایہدے نال جو ہویا نا، بالکل ٹھیک ہویا۔ توں اک بیوہ عورت ایں، اس تیرے نال کیہڑی کوا کیتی اے؟ تے اج ایندی ایہہ حالت اللہ پاک دی طرفوں ہوئی اے، تے مینوں اس تے ذری احساس نہیں آندا پیا، بھاویں میرا پیو وی اے۔ ایہہ کی ہویا؟ پتہ نہیں کوئی فون آیا اے۔ اوہ سندے گئے تے ایہہ حالت ہو گئی سو۔ فون آیا، فون ای ہویا ہونا بئی 10 کلے کماد سڑ گیا اک سو۔ 10 کلے کماد سڑ گیا؟ ہاں۔ جس تے سارے 6 مہینے، 7 مہینے محنت کر کے سارا پیسہ پا اوندے اُتے لایا ہویا سو، اوہ سارا کجھ سڑ کے تے راکھ ہو گیا۔ لو میری توبہ، اتنا نقصان ہو گیا اے۔ جی ہاں، نہیں برداشت ہویا، دل تے لے گئے نوں، اٹیک تے فالج دا جھٹکا لگ گیا اس نوں۔ آہ حالت نہیں ویہندی پئی توں؟ امن شیر، میرا تاں دل ای نہیں کر رہیا کہ میں اس پیو نوں ہتھ وی لاواں۔ تیرا پیو اے۔ تے دھیاں ماں پیو توں نا دور نہیں ہو سکدیاں، دکھ سکھ دیاں بھائیوال ہوندیاں نا۔ نادیہ بہن، توں ایہہ جو حالات ہوئی اے نا ایندی، ایندے مستحق ہا اے۔ کیونکہ پیسہ ای سب کجھ سمجھ بیٹھا اے۔ پیسہ ای ایندی دنیا، پیسہ ای ایندا سب کجھ آ۔ اج ایندا غرور، تکبر، ایہہ ویکھ لا کیویں ختم ہو گیا۔ میرا پیو، میں وی تینوں اودوں ای معاف کرنا اے، جتنی دیر توں ایندے کولوں معافی نہ منگیں۔ نہیں، توں ایندے کولوں معافی منگ، اپنی کیتی اللہ تعالیٰ نوں وی دس۔ معاف کر چھڈ تے اللہ پاک پتہ نہیں ایندے کتنے۔ نادیہ بہن، میری گل سن۔ میں اس نوں معاف کیتا اے۔ مینوں کوئی گلہ شکوہ نہیں اے۔ اس تیرے کولوں معافی منگنی اے۔ میں چاچا منگدا پیا۔ معاف کیتا چاچا۔ نادیہ، میں گڈی لے آنا، تے ہسپتال لے جانا۔ اچھا، ٹھیک اے، جا۔ ابو، ابو، ابو۔ کیتیاں دی سزا اس طرح بندہ بھوگدا اے، جس طرح اج میرے پیو بھوگی۔ تے میں انہاں سارے لوکاں اگے ہتھ جوڑدی آں، جیہڑے اپنے ملازماں نال اس طرح دا رویہ رکھدے تے اس طرح کردے آ۔ مرن والا تاں مر گیا، لیکن اس تینوں ذلیل تے خجل کیتی رکھیا اے۔ ابو، اپنے رب کولوں معافی منگ، تاں توں ٹھیک ہو سکدا ایں۔ ہو سکدا اے اج وی تینوں رب معاف کر دیوے۔